جڑا بندیاں نو ناراض کرے تے رب رسول نو راضی کرے، خدا دی قسم ہے جے رب دی رحمت نہیں تے اور کی میں آخیا صدقے جاواں ایسیاں کھوپڑیاں تے ایسی عقل مندی تے بھائی جڑے رب دی نافرمانی کر رہے ہیں تے رب رزق برابر پہنچا رہے تے جے رب دی فرمانبرداری شروع کر دیتی تے انہیں رزق روک رہے توجہ نہیں جی فرمائی مگر نفس اور شیطان یہ تیرے دشمن انہاں ہر وقت تینوں یہ ہوئی آکھنا ہے کہ دین دے قریب نہ جاویں مت ہو سکتا ہے تیری آخرت بن جاوے تے تو جنت وچ ٹر جاویں اساں تے تینوں اپنے نال جہنم وچ کھڑنا نفس و شیطان دے پیچھے لگ کے تے بندہ جہنم ٹر جاوے خدا دی قسم ہے اس تو بڑا بے وقوف بندہ ہی کوئی عقل مند ہوئے جڑا اپنے دشمن تے وشال نہ کھاوے بھروسہ نہ کرے ہر وقت ہوشیار رہے اپنے رب رسول دی اطاعت وچ مصروف رہے رب رسول دی اطاعت اور شریعت مطہرہ دا یہ فرمان ہے اصا سمجھ لیا خالی مسیت دین ہے اصا جڑا سمجھا خالی مسیت دین ہے مسیت پڑھو شریف بن جاؤ نماز پڑھو نماز پڑھ کے سر کاج لو بندے دے پتر بن جاؤ نماز پڑھ کے جو ہی نکلو پھر اپنی بغیرتیاں تے بے حیائیاں شروع کر دو تھانوں کوئی نہیں پوچھے گا میں آخیا قبلہ صرف مسیت دین نہیں میرے مصطفیٰ کریم دا یہ دین اسلام دا نظام اور دین اسلام دا ایک قانون اور دین اسلام دا دائرہ اتنا تنگ نہیں بھائی خالی مسیت ہوئے یہ اتنا وسیع ہے کہ تیرے ہر معاملے دے اندر میرے پاک نبی دے دین دا دخل ضرور ہے کہ خدا دی قسم کر کے آنا رب سونے دے نزدیک عزت دنیا میں نہیں ہے رب رسول کے نزدیک عزت ہے تو محض اور محض دین مصطفیٰ میں